سونے قبر ایسا دروازہ ہے کہ جس دروازے جو ہر ایک نے لنگنا، امیر تے تاں بھی، غریب تے تاں بھی، اعلی تے تاں بھی، ادنا تے تاں بھی، حاکم تے تد بھی، محکوم تے تاں بھی، رائی تے تاں بھی، رعایا تے تاں بھی، جیڑا اس دنیا تے آیا اے تے فنا دا کارے، اور اسے واسطے قرآن نے آکھیا اللہ ذوالجلال فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ۔ ساڑیاں سوچاں بدل گئیاں، ساڑے سوچاں دے زاویے بدل گیا، ساڑے سوچاں دے انداز بدل گیا، اسیں تے دنیا نال دل لگا کے ساڑی سوچ کیے انہیں ہم مال آنا چاہیے دا، دنیا دا پیسہ آنا چاہیے دا، حلال آ جاتے تاں پرواہ نہیں، حرام آ جاتے تاں پرواہ نہیں، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں، ماڑیاں غریباں یتیماں دا مال آ جاتے تاں پرواہ نہیں۔ ویا جڑے مال تے مان تے فخر کردا پھرنا نا، ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہتے بزرگاں نوں میں مخاطب ہاں، کل کوئی یہ نہ آکھے رب دے دربار اندر کہ ساڑھے تک تے تیرا پیغام پہنچایا نہ گیا، تے ساڑھے تک تیرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان نہ آیا، نبی پاک علیہ السلام دا فرمان سامنے رکھو، اللہ ذوالجلال دا پیغام سامنے رکھو، اسی پتران دی محبت اندر آکے، بیٹیاں دے پیار اندر آکے، پیار تے کنوں نہیں کہ بیٹیاں نال پیار، بیٹیاں نال پیار، تے اسی اپنے بیٹیاں دی محبت اندر آکے تے بیٹیاں دا حق مار کے دنیا تو چلا گیا۔ اے بابے نے سارے پترانو اکٹھیاں کیتا، اندر میرے کولو جلدی جلدی انگوٹھے لگوا لو، میرے جیوندیاں کارخانے اپنے نام کروا لو، فیکٹریاں اپنے نامے لوا لو، زمینہ مربع پلاٹ اپنے نامے لوا لو، میرے مرن تو بعد تواڈیاں بہناں نے وچوں حق لے جانا، ہائے اللہ میری توبہ میں من لینا، انہاں بیچاریاں بیٹیاں دا ہاتھ شاید تیرے گریبان تک نہ پہنچ سکے، قانون تک نہ پہنچ سکے، پر قیامت دا دن ہوئے گا رب دا واسطہ ہی پتران دی محبت دے اندر آکے اپنی قبر نہ کالی کر جائیں، پتران دے پیار وچ آکے اپنی آخرت برباد نہ کر جائیں، اگر بیٹیاں دا حق بیٹیاں دے کھاتے پا کے جائیں گا، قیامت دا دن ہوئے گا، گریبان تیرا ہوئے گا تے ہاتھ تیریاں بیٹیاں دا ہوئے گا، اے ناکھی پتہ نہیں سی مسئلے دا لگا، گریبان تیرا اور اینا بچیاں تے اولاداں پیچھے۔ ایک دوست نے گل سنائی کہ ایک باپ کئی مربعاں دا مالک تے جاندیا سارے مربع پتران دے نالو آ گیا، تیاں نو محروم کر گیا، بعد دے اندر او دے منڈیاں نو سمجھایا، او دے دوستاں ساتھیوں نے کہو تہاڈا پیو ایک غلطی کر گیا تے قبر تے حساب نو دینا پینا، تیاں دا حق مار کے پتران دے کھاتے پا گیا، تے اپنے پیو تے رحم کرو، ایک غلطی او کر گیا تے تسی نہ کرو، حساب کر کے تے اپنی بہناں نو زمینہ تو حصہ دے دیو، تے جواب پتہ کی سی، انہیں پیو جانے تے فرشتے جانن، سانو کی لوڑ، اینا پترا پیچھے، اینا اولادہ پیچھے، اپنی آخرت برباد اسی کرنے، دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما۔